تکیا تے تک کے بولے میرے سامنے تے عزت رکھو جا علی نو تکیا تے تک کے بولے نبی دے پہلے ولی دی گل ہے علی نو تکیا تے تک کے بولے نبی دے پہلے ولی دی گل ہے علی جے پوچھیا تولس آیا تو یاد آ گئی نبی دی گل ہے روز محشر غضب نہیں ہے مگر حفاظت علی تو ملسی او پل صراطاں تو وہ تفسی جے کو اجازت علی تو ملسی علی جے سنیا تے ہنس کے بولے گل آگئی عقیدے دی علی جے سنیا تے ہنس کے بولے ابو بکر گل واضح مزید کر گن میں کو بھی ایک دی کلنے بیٹھے ایک ضروری تاکید کر گن علی ہے تیری انگلی ہے میری انگلی منافقاں کو نہ پڑھنے نے بھی جڑا نہ مننے ابو بکر کو تو ہو کو بول تو ٹپڑنے نے بھی مونڈے تے نبوت سواری کرے ابو صدیق یار نبی آکھ دے جینے مونڈے